راویاں نے لکھے امام حسین رضی اللہ تعالیٰ عنہ منہد یزیدیاں دا مقابلہ کر لے تشریف لے کے جان لگے کہ بی بی زینب رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا اے بی بی زینب اے گل تیرے حوالے تے میں اللہ دے حوالے۔ آپ گھوڑے دے اتے تشریف فرما ہوئے جنگ دے وچ جان لئی آپ جدوں نکلن لگے راویاں نے لکھے کہ امام حسین رضی اللہ تعالیٰ عنہ اینے خوبصورت سی، لیکن اس دن جس دن آپ یزیدیاں دا مقابلہ کرنے نکلن لگے آپ نے سر دے اتے سرکار علیہ السلام دا امامہ شریف پہنیا، آپ نے حضرت علی المرتضیٰ شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ دی تلوار پھڑی تے آپ یزیدیاں دا مقابلہ کرنے نکل گئے تے جا کے یزیدیاں نو ایسا واسطے جہنم کیتا، ایسا واسطے جہنم کیتا، ایک کہندا سی تو مقابلہ کر، دوسرا کہندا سی تو مقابلہ کر۔ حضرت امام حسین نے یزیدیاں نو واسطے جہنم کیتا تے دوبارہ اپنے خیمے ال تشریف فرما ہوئے تے بی بی زینب رضی اللہ تعالیٰ عنہ کہنے لگے دیکھ یزیدی کیسے بزدل نے، ایک حسین دا مقابلہ نہیں کر پا رہے، ایک کہندا تو لڑ، ایک کہندا تو لڑ تے میرا مقابلہ نہیں کر پا رہے۔ حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دوبارہ یزیدیاں دے صفحہ دے وچ آپ نے جا کے کھلبلی مچائی، کئی یزیدیاں نو آپ نے واسطے جہنم کیتا، لیکن جدو سارے نے رل کے جڑا حملہ کیتا امام حسین رضی اللہ تعالیٰ عنہ جدو آپ دے زہم لگے آپ دی قمیض اتاری گئی تے آپ دے جسم دے اتے 113 تیرہ دے زہم، آپ دے جسم دے اتے 33 نیزیاں دے زہم تے آپ دے جسم دے اتے 34 تلواراں دے زہم سی۔ آپ نے جدو اپنے گھوڑے تو تھلے تشریف فرما ہوئے تے یزیدیاں نو کہنے لگے مینوں اللہ پاک دی بارگاہ سجدہ کر لین دیو، اللہ پاک دی بارگاہ سجدہ کر لین دیو، اے میرا آخری وقت وے۔ حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ نے اللہ پاک دی بارگاہ سجدہ پیش کیتا تے آپ دا سر جڑا وے آپ دے تن تو جدا کر دیتا گیا، آپ دے سر نو جدو نیزے دے اتے پرو کے اتے کیتا گیا تے سارے لوگ جڑے نے اتے کر کے تے کہنے لگے اسی جت گئے ہاں تے یزیدیاں دے خیمے دے وچوں ایک بندے دی آواز آئی کہنے لگا اسی تے کہہ رہے ہیں اسی جت گئے ہاں تے اے جڑا سر وے اے تے کٹ کے بھی سارے تو بلند ہو گیا، چاہے نیزے دے اتے بلند دے لیکن سارے تو بلند دے۔ امام حسین رضی اللہ تعالیٰ عنہ نیزے دے اتے بھی قرآن پاک دی تلاوت کر رہے سی۔ سانو بھی صبر دا جنہاں تلقین کیتی کہ صابر بن جاؤ، اگر کوئی بندہ کسے دے کار کوئی پریشانی ہو جائے، کسے دے کار کوئی فوتگی ہو جائے، وہ بندہ مسجد دے وچ آگے نماز پڑھنا دا ہوئے تے پھر بھی آگے نماز پڑھدا رہے، جڈی وڈی مرضی پریشانی ہوئے پھر بھی نماز آگے پڑھے تے اسی کہنے ہیں بندہ صابر ہوئے۔ اگر کسے دی نماز فجر تو بعد قرآن پاک پڑھن دی عادت ہوئے تے او دے کار دے وچ بڑی پریشانی ہو گئی ہوئے پھر بھی وہ قرآن پاک دی تلاوت کرے تے اسی کہنے ہیں بڑا بڑا صابر ہے۔ تے امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دیکھو آپ نے اتنی بڑی پریشانی آپ دے جسم دے اتے زہم ہی زہم تے آپ نے اللہ پاک دی بارگاہ سجدہ پیش کر دیتا تے سانو بھی سبق دیتا کہ جدی بڑی مرضی پریشانی ہو جائے اللہ دی بارگاہ سجدے تو پیچھے نہیں ہٹنا تے قرآن پاک دی تلاوت نیزے دے اتے بھی آپ نے کیتی تے سانو بھی سبق دیتا کہ تسی مرضی مصروف ہو جاؤ قرآن پاک دی تلاوت نہیں چھڑنی تے انشاءاللہ ہی سارے نیت کرنے ہیں کہ انشاءاللہ ہی 5 وقت نماز ادا کریں گے۔ امام حسین نے جس کام لئی اپنا سر کٹایا شہادت اپنے کار بار کو قربان کر دیتا، وہ نماز سی، وہ روزہ سی، وہ قرآن پاک دی تلاوت سی جنہاں نو اسی بھلا دیتا۔